محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المتقين في جنات وعيون ادخلوها بسلام آمنین. بے شک متقی لوگ وچ جنتاں باغاں تے چشمیاں دے ہونگے. ادخلوها اللہ تعالی فرمان گے داخل ہو جاؤ جنتاں وچ بے سلام آمنین نال سلامتی دے امن والے. وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِم مِّنْ غِلٍّ تے کڈ لائٹ گھٹ ہے کی مسئلہ ہے؟ دوسرا سنداں اور کپڑے لیا کے رکھ دو طالب علماں دے. میں اس وقت وقت دی قلت اور نزاکت دے پیش نظر کسی لمبی چوڑی تمہید دی طرف نہیں جانا چاہتا. جو آیت میں اس وقت پڑھی ہے
رب کائنات جنہاں نے روزے رکھے اور اللہ دا تقوی انہاں دے لوں وچ چلا گیا، اللہ سانو نصیب فرمائے۔ لعلکم تتقون، رب دا ڈر تے اللہ دا تقوی انہاں دے لوں وچ شما گیا۔ تو ایسے متقین دی عظمتاں اور شاناں اللہ قرآن اندر بیان فرما رہے نے۔ متقی لوگ باغاں اندر ہون گے اور چشمے اندر ہون گے، اور آواز آئے گی روزے دارو، متقیو، جنتیو، بے فکر ہو کے میری جنت وچ آ جاؤ، تانوں ایتھے ڈر کوئی نہیں۔ دنیا اندر باپ بیٹے دا دشمن، بیٹا باپ دا دشمن، بھائی بھائی دا دشمن، بیوی خامد دی مخالف، خامد اپنی بیوی دا مخالف، ہر بندہ کینہ، بغض، عداوت، نفرت دیاں پنڈاں دل وچ گنڈا پائی پھردا ہے۔ لیکن اللہ فرمان گے جس جنت تانوں اسی بھیجن لگے ہیں نا، اوتھے تواڈے ایک دوجے دے بارے دل صاف ہون گے اور تسی ایویں رہو گے جویں سکے بھرا رہ ہوندے نے۔ تکلیف تے دور دی گل ہے، ہائے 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 ہائے، موت تے دور دی گل ہے، بیماری تے دور دی گل ہے، دکھ تے دور دی گل ہے، تانوں میری جنت کنڈا بھی نہیں لگے گا۔ میں دسنا چاہنا کہ جنتی کون نے، کی شان ہے جنتیاں دی۔ آواز تھوڑا کٹ رہے دو، تھلے والے دا ذرا آؤ نا، تھوڑا کھول دے۔ سورہ یاسین اندر چلیے، فرمایا ان اصحاب الجنت اليوم فی شغل فاکہون، جنتی جنت اندر خوشیاں کر رہے ہوں گے، شغل کر رہے ہوں گے، موج مستی کر رہے ہوں گے۔ ہم و ازواجہم، او بھی تے انہاں دیاں بیویاں، فی ظلال، لمیاں لمیاں چھاواں اندر ہون گے، لمیاں لمیاں سایاں اندر ہون گے، الارائک متکئون، پلگاں تے ٹیک لا کے بیٹھے ہون گے، سونے چاندی دے پلگاں تے ٹیک لگا کے بیٹھے ہوں گے، لہم فیہا فاکہۃ، او کچھ انہاں نو ملے گا جو چاہن گے، لہم فیہا فاکہۃ، ہر قسم دے میوے تے پھل ملن گے، وَلَهُم مَّا يَدَّعُونَ،
تے جو خوشی چاہن گے انہاں نو مل جائے گی سلام قولا من رب الرحیم اللہ دی جنت اندر زندگی بسر کر رہے ہوں گے تے رب رحمان انہاں نو جنت سلام سلام کہہ رہے ہوں گے دوسرا مقام ان الذین قالوا ربنا اللہ بے شک او لوگ جنہاں نے کہا ساڈا رب اللہ ہے ثم استقاموا پھر او دے تے پکے رہے سختیاں آئیاں تے پکے رہے مارا پئیاں تے پکے رہے مقدمے بنے تے پکے رہے جیلاں میں جانا پیا تے پکے رہے انہاں دیاں اولاداں نو انہاں دے بچیاں نو ذبح کر دتا گیا تے پکے رہے پائیاں پیراں نو قتل کر دتا گیا تے پکے رہے انہاں دیاں جاناں نال کھیلیا گیا تے پکے رہے انہاں دے گھر انہاں کولو کھو لتے گئے تے پکے رہے انہاں نو قیداں اندر جیلاں اندر بند کر دتا گیا تے پکے رہے دنیا دی ساری دنیا مخالف ہو گئی لیکن وہ اللہ دے بندے اس گل تے پکے رہے کیڑی گل تے ربنا اللہ تسی بھی کہو ربنا اللہ کیڑی گل تے پکے رہے ربنا اللہ کہ ساڈا رب اللہ ساڈا پروردگار اللہ ثم استقاموا پھر پکے ہو گئے تتنزل علیہم الملائکۃ انہاں دے کول فرشتے آ جاندے نے آسمان تو فرشتے نازل ہو جاندے نے آ کے آندے نے اوے توحید تے پکے رہن والے ہو اوے توحید پرستو اللہ دی توحید تے مارا تے کٹا کھان والے ہو اپنے بچے کوہان والے ہو اپنے جسم شروان والے ہو گرم گولیاں تے تتیاں ریتاں تے اپنے آپ نو لٹا دین والے ہو اللہ تخاف تتنزل علیہم الملائکۃ اللہ تخاف بالکل نہ ڈریا جے ولا تحزنوا اتے نہ غم کریا جے وابشروا بالجنت التی تے مبارک ہوئے تھانو اس جنتی کنتم توعدون جیس جنت دے دنیا اندر تواڈے نال وعدے کیتے گئے نحن اولیاؤکم ہائے قرآن میری جان نحن اولیاؤکم فی الحیات الدنیا و فی الآخرہ اللہ دے نے پکے رہا جائے دنیا اندر بھی اسی تھوڑے بیلیاں تے آخرت اندر بھی اسی تھوڑے بیلیاں نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم تے جو کچھ تواڈے دل چاہن گے اسی تانوں جنت دیاں گے ولکم فیہا ما تدعون جو منگو گے اسی دیاں گے نزلا من غفور جدو جنت جاؤ گے اوتھے تواڈیاں مہمانیاں خود تواڈا رب ذوالجلال کرے گا تواڈا میزبان رب ہوئے گا تے تسی رب دے مہمان ہوو گے یا اللہ ایک شیب ہے تیرے کو منگنا آخری جمعہ ایک چیز میں تیرے کو منگنا اور کچھ نہیں منگدا ایک چیز ضرور منگنا یا اللہ میرے دے
موڑی نہ اللہ مینو موڑی نہ میرے پلے کچھ نہیں مینو موڑی نہ یا اللہ میں تیرے کو ایک دعا کرنا یا اللہ جدو میری جان نکلے نا تے زبان تے ضرور تیرا قرآن ہوئے تے تیرے محمد دا فرمان ہوئے بس یا اللہ میں تے اے منگنا میری تے آئی خواہش ہے اور کوئی میری خواہش نہیں نہ پلاٹ منگدا نہ پیسے منگدا نہ دولتہ منگدا نہ کاراں نہ کوٹھیاں نہ بنگلے یا اللہ جدو جان نکلے زبان تے قرآن ہوئے تیرے مصطفیٰ دی شان ہوئے تے تیرے محمد دا فرمان ہوئے اللہ میری زبان تے تیرا نام ہوئے اگے چلیے آؤ درا اے کیڑی سورت سی جیڑی میں پڑھی ہے اچھا یاد جے نا کیونکہ میں تے بہت تھکیا مینو کچھ یاد ہے کچھ نہیں یاد بھول جاندا ہے تے تانوں تسی یاد رکھنا ہے تسی چلانا ہے جمعہ پڑھوا لینا ہے تسی انشاءاللہ میرے کولو آؤ ہن چلیے ذرا سورہ واقعہ والے سورہ واقعہ پڑھ دیو پڑھیا کرو روزانہ اللہ رزق برکتہ فرمان کے فرمایا اصحاب الیمین ما اصحاب الیمین سجے پاسے والے کی پوچھ دیو قسمت سجے پاسے والے دی اللہم اجعلنا منہم اور سجے پاسے والے کی پوچھ دیو نصیب سجے پاسے والے دے کی پوچھ دیو پاگ سجے پاسے والے دے فی صدر مخضود ایسیاں بیریاں اندر ہون گے جنہوں کنڈے نہیں لگے ہونے وطلع منضود تے تیبتہ کے لے اندر ہون گے وظل ممدود تے لمبے لمبے سایہ اندر ہون گے وماء مسکوب تے بین والے پانی اندر ہون گے وفاقیت کثیرت تے بہت زیادہ میوے اندر ہون گے لا مقطوعۃ ولا ممنوعہ وہ لوگو تواڈے دنیا دے پھلاں دا موسم ہے میری جنت دے پھلاں دا موسم ہی کوئی نہیں ہونا بے موسم جدو دل چاہے کھاؤ آؤ نہ ذرا قرآن دے نظارے لے لو آ میں تنو گوتے دیا قرآن دے دریا وچ چلو گے میرے نال چلیے پھر ذرا ڈونگے دریا میں چلیے وہ تو قیمتی ہیرے تے موتی لب کے لے آئیے اوتھے جاواں گے تے ہیرے لبن گے موتی لبن گے چلیے پھر وفاقعات کثیرت لا مقطوعۃ ولا ممنوعہ وفرش مرفوعہ اونچیاں اونچیاں پلنگاں تے بیٹھے ہون گے بستریاں تے بیٹھے ہون گے ان انشأناہن انشاء اللہ فرما دے رہے اسی انہاں دیاں بیویاں بھی پیدا کیتیاں نے انہاں دیاں بیویاں بھی بنائیاں نے بیویاں کیسیاں نے دنیا دیاں بیویاں کدی ناراض ہو جاندیاں نے کدی ناراض کر دے دیاں نے کدی غصے وچ بندے نو غصہ چڑھا دے دیاں نے کدی دکھ دے دیاں نے کدی غم دے دیاں نے کدی پریشان ہو دیاں نے اے دنیا دیاں بیویاں اے بیمار بھی ہو جاندیاں نے اے لاگر بھی ہو جاندیاں نے اے بڑھیاں بھی ہو جاندیاں نے لیکن اللہ فرما دے نے فجعلناہن ابکارا تے جڑیاں بیویاں سی جنت تانوں دیاں گے ہمیشہ جوان رہن گیاں تندرست رہن گیاں تے کواریاں تواڈے واسطے بنائیاں نے او کواریاں ہون گیاں
انہوں اج تک کسی نے ہاتھ نہیں لایا، اج تک کسی اکھ نے انہوں وال ویکھیا نہیں۔ یا اللہ ہورو کی نے فرمایا عرباً اتراباً، جے قرآن سمجھ آئے تو نہ بولو، جے سمجھ آئے تو بولو۔ عرباً اتراباً، اللہ فرماتے نے او بیویاں اپنے جنتی خامتاں دے نال عربی بول دیا ہو گیا۔ ہائے ہائے ہائے، انہاں نال ہمیشہ تو رہنا ہے، ہمیشہ۔ ہاں تے انہاں تے نال کیڑی بولی بولنی ہے؟ تے تیرا تے دھیان ہی کوئی، تو کیویں بولے گا پھر عربی انہاں نال؟ تینوں تے اوندی کوئی نہیں۔ دنیا دی کنی کو زندگی ہے؟ کیوں شیخ عبد الجبار کنی کو زندگی دنیا دی؟ تھوڑی جی، 50 سال 60 سال 70 حد 100 تھوڑی جی زندگی واسطے انگریزی سیکھتے ہو؟ جیڑی ہمیشہ دی زندگی ہے، جیڑی بولی اوتھے بولنی ہے، وہ یاد ہی کوئی نہیں۔ جیڑی کروڑا سالہ دی ناممکن والی زندگی، جتھے چلنی عربی ہے، جتھے بولنی عربی ہے، تیریاں بیویاں تیرے نال عربی بولن گیاں، جدو بولن گیاں تے تیرا دل کھچ لین گیاں۔ او دا کوئی فکر نہیں، نہ کوئی فکر نہیں۔ یا اللہ سانو عربی نال پیار نصیب فرمائے۔ یا اللہ میں تے انہاں دا شکوا کراں گا، میں تے پٹ کے مر گیا، پڑھ لو قرآن، پڑھ لو حدیث پڑھ لو۔ یا اللہ میرے آنکھیں نہ لگے جویں نوح علیہ السلام نے کیا سی، رب انی دعوت قومی لیلا و نہارا۔ یا اللہ انہاں نو میں دنے بھی بلایا، انہاں نو میں رات نو بھی بلایا، فلم یزدہم دعائی الا فرارا۔ جویں جویں میں انہاں نو بلاندا گیا، اللہ میرے تو دور دور نسدے گئے۔ تہاڈا بھی یہی حال ہے نا؟ اور میں جو بخاری پڑھائی سی 1.5 سال تے پٹیا سا کے پڑھ لو تے کنے کو بندے آئے سن؟ نبی دی حدیث پڑھائی جائے، ایک دور سی امام محدث حدیث پڑھا دے سن، خدا دی قسمیں 90 ہزار بندے کٹھے ہو جاندے سن روزانہ۔ اتھے تے 90 بندے نہ آئے۔ اللہ ہونی بندے بن جاؤ، ہونی سکھ لو، ہونی پڑھ لو دین، اپنی اولاد نو عربی پڑھا لو۔ عیدو بعد بخاری دی کلاس لگ رہی ہے، پڑھو گے نا؟ بچیاں نو پڑھاؤ گے نا؟ میریاں بہناں نو بیٹیاں نو پڑھاؤ گے نا؟ نہیں پڑھانا، بولتے ہی نہیں۔ پڑھاؤ گے؟ کہو انشاءاللہ۔ فرمایا عرباً، عربی بولن والیاں، سبحان اللہ۔ ایک اور معنی عرباً، بڑیاں پیاریاں ہون گیاں، خوبصورت ہون گیاں، حسینہ تے جمیلہ ہون گیاں۔ عرباً، اے اپنے حسن اندر اپنے خامدانو فریفتہ کرن والیاں ہون گیاں۔ عرباً اتراباً، اپنے خامدہ دیا ہم عمر ہون گیاں۔ واہ قرآن، تیرے ورگا کلام میں کتھوں لب کے لے آوا؟ تیرے نازل کرن والا بھی اللہ، لے آن والا بھی اللہ، تجھے ہستی تے نازل ہویا او محمد مصطفیٰ بھی اللہ، تے تیرے پڑھن والے بھی اللہ، تے تیرے سنن والے بھی اللہ۔ تائی تے میں آنا، اے کھول کے کان سن لے قرآن، اے
کان سن لے میری پیڑانی کھول کے کان سن لے میری پیڑانی پڑھ لے قرآن جے کچھ اے مرتبہ لینانی ایس جہان ہوتے اے بیٹھ نیرے نانی اج کل موت شاید اے سر ہوتے آئی چٹھی آسمان احمد سرور نو آئی تیرے دی سوڑے گئی اے دنیا تے آئے نی تیرے دی سوڑے گئی دنیا تے آئے نی آن کے انائے تھے عیش منائے نی آ گئی موت وچ قبراں دے پینی اللہ بڑے بڑے تے شہزادے آئے نہیں ٹر گئے ایویں نہ تڑیا پھری کہ میں بڑی شاید میری بڑی گل ہے اللہ فرما دینا ذرا قرآن پڑھیے میرا دل کرتا ہے میں قرآن پڑھا واہ واہ قرآن تیریاں برکتاں تو قرآن ہے نا تو ایہو جے اکھا تو نبینیاں نو ممبر تے بہا دیندے ایہو جے تے بساں منگ دے نے ایہو جے تے پندے پھر دینے کو باہر نہیں پڑھدا پر قرآن نازل کرنے والے میرے رحمان میں تیری شانہ تو قربان جاواں تو بڑی شان آلے تو چاہے تے اکبر اسد ورگے نکمبیاں نلیکاں نو محمد دے ممبر دا وارث بنا دے وے صلی اللہ سنو نا ذرا قرآن تے پچھو تک ذرا بولے آجے کنجوسی نہ کرے آجے میرے نال فرمایا شأنهم وإن شاء فجعلناهم أبكارا عربا أترابا لأصحاب قرآن دے اپنے ہی مزے نے آؤ ذرا حدیث بھی پڑھیے کیونکہ کڑی رکنی کوئی نہیں تے جمعہ مک جانا ہے تے میرا موضوع رہ جانا ہے میرے تھے تھوڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا راوی حضرت ابو ہریرہ رضی اللہ آقا فرما دینے عادت لعبادی الصالحین یا اللہ جڑے مر گئے نے انہوں جنت دا مالک بنا دے تے یا اللہ مرتے اسی بھی جانے یا اللہ سانو بھی جنت دا وارث بنا دیں آخری جمعہ ہے نا اس واسطے میں سمجھا کہ اج میں تینوں جنت دیاں گلاں سناواں اللہ دے نے میں اپنے نیک بندیاں واسطے میں اپنے روزے دار بندیاں واسطے میں اپنے متقی بندیاں واسطے ایسیاں نعمتاں تیار کیتیاں نے ایسیاں بہارت تیار کیتیاں نے ایسیاں جنتاں تیار کیتیاں نے مالا عین رات
جیڑیاں نعمتاں اج تک کسی اکھ نے نہیں ویکھیا ولا اذن سمعت او نعمتاں اج تک کسی کان نے نہیں سنیا ولا خطر علی قلب بشر تے کدی انہاں نعمتاں دا اج تک کسی انسان دے دل نے خیال تے تصور بھی نہیں کیتا میرے نال نال ذرا تریا چل تے میں تینوں جنت دیاں گلاں سناواں حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر عرضہ کرنا سونیا ساری دنیا رب نے کدے وچوں بنائی ہے آپ نے فرمایا کالا من الماء اللہ نے ساری کائنات پانی وچوں پیدا فرمائی ہے تے اسی کہنے آ سونیا الجنت ما بناؤہا جنت دی بلڈنگ جنت دی عمارت اللہ نے کادی بنائی ہے تے آقا فرما دے نے قال لبنت من ذهب ولبنت من فضة جڑے رب نے جنت دے بالا خانے بنائے نے جڑے رب نے جنت دے کمرے بنائے نے جیڑیاں کوٹھیاں اللہ نے جنت دیاں بنائیاں نے انہاں کوٹھیاں نو رب نے ایک اٹ سونے دی لائی ہے تے دوجی اٹ رب نے چاندی دی لائی ہے وَمِلَاتُهَا الْمِسْكُ الْأَزْفَرُ تے جنت دا گارا رب نے خالص کستوری دا بنایا ہے گارا کستوری دا ویکھ تیرے واسطے رب نے کی کچھ بنایا ہے خالص کستوری دا گارا وَغَصَبَاؤُهَا اللُّؤْلُؤُ وَالْيَاقُوتُ تے جنت دیاں کینکریاں رب نے موتیاں دیاں بنائیاں میں وَالتُّرْبَةُ وَالزَّعْفَرَانُ ایتھے معاشے نو لوگ ترس گئے آقا فرماتے نے جنت دی مٹی رب نے زعفران دی بنائی ہے من يدخلها ينام جڑا جنت داخل ہو گیا ہمیشہ نعمت اندر رہے گا بار تیار رکھیا جے اگے جتی چور ہوندے سن ان موٹر سائیکل چور آندے نے میرے بڑا دکھ ہویا میری مسجد شیخا والی پچھلے جمعے اوتھے میرا برخوردار نوی موٹر سائیکل لے آیا جمعہ پڑھن واسطے او دا دل کڈا ٹوٹیا ہوئے گا او دے تے کی گزری ہوئے گی کھڑی کر کے اندر گیا جدو نماز پڑھ کے باہر نکلیا تے باہر موٹر سائیکل ہی کوئی نہیں یا بدبختو یا ظالمو اللہ دے کرانو لوگاں نو روک دیو اللہ دے کرا تو دو چار دن دی گل ہے ساڈی مسجد دی کوئی بندہ ٹوٹیاں لا کے لے گیا تے کیڑی گل کردے ہو دھیان کرو جتی چور بھی نے سکوٹر چور بھی نے ٹوٹیاں چور بھی نے انا للہ و انا الیہ راجعون آقا فرما دینا آپ نے نہیں تھے موٹر سائیکل غائب ہو گئی سی 2-4 مہینے اکرم دی میرا ایمان ہے انہوں تیرا اپنے دے چھڑی ہوئے گی تے چورا بے ایمانہ تیرا ضرور خانہ خراب ہوئے گا تیرے پلے ککھ نہیں رہنا جڑا کسے نو دکھ دیندا ہے آپ دکھ پاندا ہے آقا فرما دینے من یدخلها ینام جڑا جنت چلا گیا ہمیشہ نعمت اندر رہے گا باہر چلے جاؤ کو 2 منڈے خیال کرو دھیان کرو پولیس بھی آئی ہے تسی بھی دھیان کرو یہ کوئی ایسی حرکت کرے
ایسی مار مارو انہوں نانی یاد آ جائے. آقا فرماتے نے میں یدخلھا ینعم، جڑا جنت اندر داخل ہوئے گا ہمیشہ نعمتاں وچ رہے گا. ولا یبعث، او دیا نعمتاں ختم نہیں ہون گیاں. ویخلد، جنت اندر ہمیشہ رہے گا. ولا یموت، اوے موت دور دی گل ہے، بیمار بھی نہیں کدی ہوئے گا. ولا یبلا شیابم ولا یفنا شبابم، جنت نہ انہاں دے کپڑے میلے ہون گے تے نہ انہاں دیاں جوانیاں ختم ہون گیاں. ہمیشہ ایک ورگے ہی لگن گے. حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول فی الجنت مئت درجۃ ما بین کل درجتین کما بین السماء والارض. آقا فرما نے اللہ دی جنت دے 100 درجے نے، ایک درجے تو دوسرے درجے دے درمیان اینی مسافت ہے جنی زمین تے آسمان دے درمیان مسافت ہے، یعنی 500 سال دی مسافت ہے. اور ویکھو جنت دی کڈا اونچا ہوئے گا. والفردوس اعلی درجتن، تے جنت الفردوس رب نے سب تو اونچی بنائی ہے، سب تو بلند بنائی ہے، سب تو اعلیٰ بنائیے. من تفجر انہار الجنت الاربعۃ، تے جنت الفردوس چوں 4 نہراں نکل دیاں نے. پانی دی نہر نکل دیئے، دودھ دی نہر نکل دیئے، شہد دی نہر نکل دیئے. ایتھے خالص تولا نہیں لبدا شہد دا، اوتھے نہراں اندر ٹبکیاں مار دے ہون گے. شہد دی نہر نکل دیئے، شراب دی نہر نکل دیئے. ظالمہ دنیا اندر شراب دا قطرہ نہ پیوی، اللہ قیامت نو تینو شراب دے سمندر عطا فرما دیں گے. کیوں زندگی گوانا ہے یار، کیوں آخرت خراب کرنا ہے. اوتھے نہراں نہیں ہون گیاں بلکہ میں پڑھیا بحر اللبن والخمر. ہائے عربی بولی، بحر اللبن والخمر. دودھ دے سمندر ہون گے تے شراب دے سمندر ہون گے. من فوقیا یکون العرش، تے سن کے تڑپ جایا جے. آقا فرماندے نے جنت الفردوس دی چھت رب دا عرش، رب دا عرش، رب دا عرش، اتے رب آپ بیٹھا ہے. کی سمجھ دیو دنیا نو یار، چھڑ دیو، اینو فیل کر دیو، نیل کر دیو. کر لو جنت واسطے جو ہوندا جے کر لو، ٹٹ جاؤ مر جاؤ کٹ جاؤ جنت واسطے.
نہیں ہوو گے لشائی آڈر آ گئے